بیوی آواز دیندی ہے میرے سرتاج سانو کے دے سپرد کر چلے ہو کیوں چھڑ کر کے جا رہے ہو اللہ دے نبی جواب نہیں دے رہے پچھے مڑ کے ویکھ دے بھی نہیں پے بیوی کہندی ہے میرے شوہر کیا اللہ دا حکم تے نہیں اے اللہ دا حکم تے نہیں اللہ دے نبی ابراہیم نے چل دیا چل دیا سر دے اشارے نال جواب دیتا سر ہلا کر کے گویا کہ کہہ رہے جی نام جی ہاں اتنا اشارہ سن کے واہ اشاریاں نو منن والی اشاریاں نو منن والی زوجہ محترمہ بیوی اللہ اکبر اللہ پھر کہندی ہے اشارہ سمجھ کے کہندی ہے پھر بس اللہ سانو کدی بھی ضائع نہیں کرے گا اللہ ضائع نہیں ہون دے گا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام یہ آواز سن دے نے ضبط کر گئے قریب سی کہ صبر دے بندن ٹوٹ جان دے اللہ دے نبی جلدی نال واپس لوٹ کے بیوی کو لا جان دے اپنے بچے نو دیدار کر دے ویکھ دے مگر اللہ دا حکم سی سونیا امتحان جویں اگ دا امتحان اسی طرح اے وی امتحان پچھے مڑ کے ویکھنا وی نہیں اے نہیں ویکھیا جی حتیم والے پاسو کعبے دے اسے چھڑ کے نا جتھے زمزم دا کنواں ہے اس جگہ تے چھڑ کے ایوی حتیم والے پاسے او جدر رحمت دا پرنالا گردا ہے کعبے دے حتیم والی شہر تو گزر دیا ہویا اگے جبلے کعبہ آندا ہے ادھر نو منہ کر لیندے ہاں بیوی بچے وال بیت اللہ بھی اسے پاسے منہ کر لیندے نے حاضرہ نے آکھیا تے نہیں سی کہ سانو اپنی دعاواں چ یاد رکھنا آکھیا تے نہیں سی نا لیکن فرما برداریاں اتنیاں کر چھڑیاں اللہ دے نبی حکم رب دا سی ویکھ دے نہیں پے دعا تو تے رکاوٹ نہیں سی سامنے اس کر کے دعا نہیں کیتی شاید دل پس نہ جاوے شاید اللہ دے حکم دی عدولی ہو جائے ہاں جی پراں ہو کے جبل کعبہ دے اولے ہو کے اوٹ اندر ہو کے ہاتھ جھک لین دے نے کہندے نے ربنا اللی اسکات من ذریتی بواد غیر ذی ذرع عند بیتک المحرم اللہ اپنی بیوی تے بچے نو غیر سی ذرا وادی اندر چھڑ کے جا رہے ہاں نہ آدم نہ آدم ذات نہ مونس نہ غم خار نہ گا نہ گا دی تڑ نظر آندیے دور دور تک سبزہ تے پانی نظر نہیں آندا خوشک پاڑی پاڑ نے ایسا میدان چٹی لے غیر زی ذرا وادی ہے جدو میں حج دے بعد طواف زیارہ کر رہا سا اس ویلے زمزم دے کولو گزریا تے ایتا ذہن اندر گھم گئیاں تے ایت پڑھ رہا سا اوتے ربنا حضرت ابراہیم علیہ السلام آکھدے نے جبل کعبہ دی ہوٹل نال ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام عرض کر دینے اللہ غیر زیدہ آبادی اندر چھڑ کے جا رہے ہیں میرے ذہن اندر سارا نقشہ جدو میں جو ویکھیا میں کہ اللہ اللہ اے غیر زیدہ آبادی ہے اے چھٹیل میدان ہے اے غیر زیدہ آبادی ہے جتھے سارے جان دی ایک نمبر بہار لگی ہوئی اللہ اکبر اللہ کہندے نہیں اللہ سونیا کچھ بھی نظر نہیں آندا ساری ہی گلاں منظور بس بچت ایتھو ہوندی ہے دل حوصلہ صرف ایتھو ملدا پیا ہے عند بیتک المحرم تیرے گھر دا پڑوس ہے
تیرے گھر دا گوانڈی اے اوتھے جان والے بازا اوقات 20 سال سعودی لا کے آ جاندے نے ایک روپیہ کما کے نہیں لے آندے کہندے نے کمائی بڑی کیتی اے حج کر لے عمرے کر لے رج رج کے بیت اللہ نو ویکھ لیا بڑی کمائی کر کے ہیں ایک روپیہ نہیں کہیں لے کے آندے بیچارے ہیں انہیں سار رول کے آ جاندے نے تے پورا انہاں دے ملال نہیں ہوندا کہندے نے یار ہیں جی اسی تے ساری زندگی پتہ نہیں رہی اس کام دے بہانے ہیں جی سانو اللہ نے حج وی کرواتے سانو اللہ نے بیت اللہ دیاں زیارتاں تے عمرے وی بار بار کروا دتے سارا کچھ ہی مڑے آیا پرواہ نہیں پاوے ایک روپیہ نہیں لے کے آئے اللہ اللہ اکبر اللہ جی جی کہندے کہ ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تهوی الیہم اللہ اے نماز پڑھتے رہن کیوں جی دعاواں تے ہو رہی ہیں نے مزہ تے آیا نا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا کہن دی لوڑ نہیں اے مخلص بندہ کوئی آکھے نہ آکھے دعاواں کردا رہندا کیوں جی اللہ بعض بندے خدمتاں ہی نہیں کر چھڑ دے نے انہاں نوں کہن دی لوڑ نہیں رہندی مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا بس بندہ انہاں واسطے دعاواں کردا ہی رہندا ہے اللہ اکبر اللہ اسی طریقے نال کہندے نے اللہ نماز پڑھ دے رہن اللہ لوگاں تے دل ادھر دلاں نوں مائل کر دے کھچے چلے آن ویکھ دیو نا ہر بندے کہ جویں کرنٹ لگیا ہوندا ہے مقناطیس ہر ویلے انج لگدا ہے یار ادھر اڑ کے پر لا دے وے اڑ کے چلا جاواں کیوں جی اللہ اکبر اللہ اللہ سونیا اللہ جی وارزقہم من الثمرات اللہ پھلاں چو رزق دے وی ابراہیم پیارے خلیل پہاڑ خشک نے کدی سالاں بعد بوند بارش دی دکھدی ہے بارش پیندی نہیں خشک پہاڑ نے تے پھل کتھوں آن گے خلیل تیرے اعتماد تو تیرے توکل تو وارے وارے جائیے ایڈا اعتماد اللہ دی ذات ہے اللہ کہندا سونیا وسائل نہیں ویکھے اعتماد کیتا ہی تے میں پھلاں چوں رزق دیاں گا ایتھوں جان ہاں پاکستان والے لان گے پھل باغات بیجن گے محنت کرن گے تے چنگے تو چنگا ایک نمبر پھل فروٹ پہلے ادھر جائے گا اللہ اکبر اللہ ویکھو یار اللہ دے کیسے اللہ دے نظام نے